اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ طارق صاحب نیں گوندل، پڈھال پنڈ اے نا؟ جی۔ ضلع سیالکوٹ، نال ای شہر دے لگدا اے۔ ایہہ دوویں بھنیویں نیں ایہناں دے۔ تے ایہہ پچھے جنا جیہڑا اے، کی ناں تہاڈا؟ کاشف۔ کاشف، ایہہ وی گوندل نیں۔ تھے لام لام دی مول نہ اکھیاں نوں، جے کر ایس وچھوڑے دی سار ہوندی۔ سکھ وسدا ہسدا جگ سارا، او پھراں میں تتڑی خوار ہوندی۔ تے پاندھی سار جے یار سدھار جانا، تے پلو پکڑ کے عرض گزار ہوندی۔ دیندی جان نہ بوٹیا جان جانی، بھاویں جان قربان نثار ہوندی۔ تے سائیں سردار ککے آلے لکھدے نیں، او میاں رہن دے رب دا واسطہ ای، ٹٹے دلاں دی نہیں آواز ہوندی۔ او تینوں ممبر کھڑکان دا پیا چسکا، گل راز والی اندر راز ہوندی۔ تے خودی فخر غرور پھڑ دور سٹے، نیڑے یار دے عجز نیاز ہوندی۔ او جے نہ سامنے یار سردار ہووے، عاشق زار دی نہیں نماز ہوندی۔ تے میاں محمد بوٹا لکھدا اے، آ سین سراں دیاں پنچھیاں سری جانا، حالی پنجرے نال دیوار رہ گئے۔ کالیاں باغاں وچوں اڈ گئی کوئل کالی، او تیر کسدے میر شکار رہ گئے۔ تے جٹی صاحباں نوں لے گیا خان مرزا، رنگے داج تے بھرے پٹار رہ گئے۔ او سن مار کے بوٹیا چور لے گئے، گلیاں وچ پھردے پہرے دار رہ گئے۔ او بندہ بندیاں نوں بندہ ای جاپدا اے، بندہ سمجھدا نہیں عرفان کی اے۔ او جس نے اپنے آپ نوں نہیں پڑھیا، مت اوس نوں دینی قرآن کی اے۔ تے ذات حق نوں او نہیں سمجھ سکیا، او جس نے سمجھیا نہیں انسان کی اے۔ لے کے اکھ بلال دی ویکھ قصور مندا، فیر پتہ لگی محمد دی شان کی اے۔ او وقت دا بیلی ہر کوئی بندا، تے شالا وقت نہ کھاوے ڈولے۔ او سجن وی بن دشمن جاندے، او جدوں وقت نوں پیندے نیں رولے۔ پتہ وقت نہیں رہندے، کدی ماسا تے کدی تولے۔ ویکھو جی، سورج چڑھدا، اگوں تاں آؤندا، ایتھے آؤندا آؤندا، وقت تے فیر مگروں تک جاندا نا پیا۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ وقت دا بہت۔ تے میاں قصور مند آہندا، آ عمر بندے دی انج پئی لنگھدی، تے جیویں گھوڑا پیا اے سراٹے، اگے رکھدا ساں کالے کنڈلاں والے، اج کڈھے نیں چٹے جھاٹے۔ اگے پاندا ساں لٹھے تے بوسکیاں، اج پائے نیں پرانے پاٹے۔ قصور مندا لاہوروں پورے نہیں ہونے، او جیہڑے پئے شدریوں گھاٹے۔ طارق صاحب سرکار لکھدے نیں، جی۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی شریف دے، رومیِ کشمیر عارفِ کھڑی نیں۔ اور توں بیلی تے سب جگ بیلی، تے ان بیلی وی بیلی۔ آ سجناں باجھ محمد بخشا، تے سنجی دسدی اے آ حویلی۔ جتھے سجن نہ ہون، اوہ جائیں جیہڑیاں نیں ایویں سنجیاں سنجیاں دسدیاں نیں، کھان ہوندیاں نیں۔ تے جتھے سجن ہون، اوہ تھاں بھری بھری جاپدی اے۔ باغ بہاراں تے گلزاراں، تے بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ تے اگے سمان میاں صاحب ہوری لکھدے نیں، او ٹر گئے یار محبتاں والے، تے نال ہی لے گئے آسے، دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ تے نہ ملیے تاں ملیے ناہی، او جے ملیے تے ہس کے، مٹھا بول اندر وڑ لئیے، او دل اگلے دا کھس کے۔ ملیے اس طرح اگلے نوں پتہ لگے وا میرے نال کوئی بندہ ملیا۔ آ منافقت کرا کے ملنے دا فائدہ کوئی نہیں ہوندا۔ بالکل۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او کنڈیاں نال جو اڑدی۔ تے دنیا اک مسافر خانہ۔ طارق صاحب، جی۔ ایہہ مسافر خانہ اے۔ ہاں۔ کوئی آ رہیا، کوئی جا رہیا۔ پچھاں نظر ماریے، ساڈے وڈے وڈیرے سارے ٹر گئے نیں، اساں وی ٹر جانا ایتھوں۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے جس گھر آون جاون ہووے، اوتھے رویے وانگ بھراواں۔ خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ ویکھو جی، جیہڑے گھر وچ آؤن جان ہووے، اگلے دی دھی بھین نوں اپنی دھی بھین سمجھیے۔ بندے دیاں نسلاں تیکر اوہ کم چلدا اے، سلام دعا توں بعد فیر اوہ رشتے داریاں وچ کم بدل جاندا اے۔ تے بلبل باغ چمن دے اندر، تے آلھنا رئیسی بناندی نہیں سوں چڑھیا توڑ محمد، تے اڈ گئی اے کرلاندی۔ تے دانشمندو او سنو تمامی، تے عرض فقیر کریندا، آپوں جے کوئی چنگا ہووے تے ہر نوں بھلا تکیندا۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے، لگے روگ محمد بخشا، او ککھ نئیں چھڈدے پلے۔ تے طارق صاحب، اگے سرکار لکھدے نیں، او نہ فیر یار حوالے رب دے، تے میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں دے۔